ہاں جی، السلام علیکم سجنو، مترو، بیلے، کی حال چال اے؟ طبیعتاں سیہتاں ٹھیک جے؟ جناب عالی، اج دے میں جیہڑا ولاگ بنا رہیا، جیہڑی ویڈیو بنا رہیا نا، اوہدا میرا مطلب ایہہ اے کہ یار کہ چند دناں توں نا، یعنی کہ جداں توں ماہ رمضان شروع ہویا، اج ماشاءاللہ ستواں رمضان آ، تے یار بہت زیادہ تنگ ہو گئے آں۔ واٹس ایپ جیویں کھولی دا، کوئی 100 100، 150 150 میسج، 200 200 میسج، کی اے جی، اوہ چ لنک آ رہے نیں جی۔ اوہ لنک کیہڑی چیز اے جی؟ اج وزیر اعظم شہباز شریف دی طرفوں تہانوں 15,500 مل گیا جی، مریم نواز دی طرفوں تہانوں اینے ملن گے۔ ایہہ جی اک اوہ مفتی دا نام استعمال کر کے، مینوں اوہدا نام نہیں کلیئر ہو رہیا، تے بھئی اوہدا نام لے کے جی، ایہہ جی تہانوں اینے مل رہے آ، یہ آ، وہ آ، فلاں۔ او یار، خدا خوفی کرو یار، کیوں تساں عوام نوں ذلیل کرنا لیا یار؟ مہربانی کرو یار، اساں تہاڈے لنکاں نوں تنگ آ گئے، سانوں ایہہ لنک نہیں چاہیدے۔ سانوں اللہ نے ویسے بہت دتا ہویا آ، ساڈے کولوں اوہ نہیں سانبھیا جاندا۔ تساں یعنی کہ سانوں آہ لنک بھیج بھیج کے، بھیج بھیج کے پریشان کیتا۔ اک مینوں نہیں پریشان کیتا، تقریباً 100% عوام ہی اس چیز توں پریشان آ۔ اوہ اچھا یار کہ اک تے جیہڑے، چلو بھئی اوہ نا تھوڑا جیہا لا لو کہ جیہڑے لوکاں دے اندر تھوڑا جیہا اوہ لالچ والی گل اے کہ 13,000 دی، 15,500 دی یا 10,000 دی یا 20,000 دی، اوہ تے اک چیز علیحدہ۔ پڑھے لکھے لوک، بزنس مین لوک، یعنی کہ میسج کر رہے نیں، اک لنک بھیج رہے نیں، تے اوہ بڑا پریشان کر رہے نیں یار کہ بھئی خدا خوفی کرو یار، ایداں نہ کرو، تنگ نہ کرو۔ اساں، بندے نوں کوئی اپنا کاروبار ہوندا، کم کرنا ہوندا آ، کوئی دنیاداری دے ہور معاملات، کوئی اللہ نال اوہدی کوئی عبادت دا معاملات ہوندے نیں ماہ رمضان دے وچ، کوئی ایداں دے شیئر کرو نا کہ یار کہ تساں ایہہ عبادت کرو، تہانوں ماہ رمضان دے وچ ایہدا اتنا ثواب ملے گا، یہ ہوئے گا، وہ چیز۔ لوکاں نوں اس رستے تے لیاؤن دے بجائے تساں بلکہ اوہناں نوں بھیک منگا بنائی جاندے یار۔ او خدا خوفی کرو یار، اوہ لنک تے لنک، لنک تے لنک۔ میرے کول تن چار گروپ نیں، اوہ میں تے اوہناں گروپاں توں تنگ آ گیا تے کس کس ٹائم دل کردا کہ ایہناں گروپاں چوں ریموو ہو جاواں کہ یار کہ چھڈ دیاں گروپ، لیکن فیر کہنا نہیں یار کہ بھئی ایہہ چلو دوستاں نے اک بنائے نیں گروپ، چلو ٹھیک اے، گپ شپ واسطے ٹھیک اے، چل رہیا نظام، یا اوہناں گروپاں دا کجھ کس ٹائم سانوں وی کوئی فائدہ ہو جاندا اے۔ تے لیکن یار گل کرن دا مقصد اے کہ یار کہ تساں عوام نوں کی فدو، بالکل فدو بنایا ہویا اے، تنگ کیتا ہویا یار۔ کہ بس ہن نا میرے کول الفاظ کوئی نہیں کہ جیہڑے میں الفاظ بیان کرنا چاہ رہیا، دل مطمئن نہیں، کیونکہ میری ویڈیو تے آ جانا آ، نوٹیفکیشن آ جانا کہ توں یعنی کہ بیہودہ زبان یعنی کہ لینگویج استعمال کیتی آ۔ لیکن تساں جیہڑے لنک بھیجن والے نا، اوہ ہیگے اسے لائق نیں۔ تے مہربانی کرو، لنک نہ بھیجو یار۔